تے میں آکھیا کہ دکھا وی دیساں لوکیشن نال نال، تے کیا نام ہے، گل بات وی ہو جاسی۔ اتنے دن ہو گئے میں کیمرے وچ آیا کوئی نہیں، تے اج میں آکھیا کہ آ ہی جانا۔ تے ہور سناؤ، کی حال ہے میرے پیارے دوستو، میرے پیارے ویور؟ کم شم، طبیعت، صحت ٹھیک جاندا پیا؟ تے میں میڈم نوں کہنا چاہنا، 2 منٹ آ جا۔ اوئے ہوئے، محسن کی ہو رہیا اے؟ السلام علیکم ویور، کی حال چال ہن، ٹھیک ہو؟ اوئے ہوئے، آ ویور دکھائیاں نا لیلیاں۔ ہن اگوں کوئی بانی آونی تے اس ویلے انہاں چیزاں نوں زیادہ بندے ویہندے نوں۔ اس ویلے تاں وڈے وڈے لوک جیہڑے نیں انہاں چیزاں نوں ویکھدے نوں۔ السلام علیکم میرے دوست پیارے ویورز، اے محسن the channel تے محسن the channel ساڈی واسطے انج ہے بھائی، اج میں اندر قابل عزت تے قابل احترام۔ اے نکا جیہا نہ سمجھو۔ اج دیاں میں سیر کردا ودا، اج تہانوں وی میں سیر کراواں۔ تے تسی وی ساڈے قابل عزت، قابل احترام ہو، کوئی دوہڑا سنا دیو۔ سنائینا کیوں نہیں؟ اے دسو۔ ہاں جی۔ اے شاعری دے انداز سننے نیں کہ سر گور نال سننے؟ سر نال وی تے شاعری نال وی۔ ویکھو جی، اے چھوٹا جیہا ہے، لیکن اوہنوں سارا پتہ بھئی سر گور وی انج ہوندا ہے تے شاعری دے انداز نال وی۔ ہاں، چنگے سجناں نال لڑیندا نہیں، گل عقل شعور اچ پا لے۔ چنگے سجناں نال لڑیندا نہیں، گل عقل شعور اچ پا لے۔ غلطی انسان دی فطرت اے، بندہ ضد نہ مذہب بنا لے۔ واہ واہ۔ تے نوں ترٹے ہیرے جڑ سکدے، لکھ شیشہ گھر منگوا لے۔ او پئی عابد دوستی مردی اے، میرا افلاطون بچا لے۔ واہ واہ واہ۔ چادر بنھ کالی تے جنت اچ اوہے جاسن جنہاں پیار دی لاج پالی۔ واہ واہ، کیا بات ہے۔ ہن تہانوں سر اچ سناواں تھوڑا کو۔ غصے رہندا ہے ماہی منا دیو نی، او غصے رہندا ہے ماہی منا دیو نی، جند ٹوکاں توں چھڑا دیو نی، ہائے، جند ٹوکاں توں چھڑا دیو نی، او غصے رہندا ہے ماہی منا دیو نی، او غصے رہندا ہے ماہی منا دیو نی۔ مٹھڑا زبان دا تے دلوں بدنیتا اے، مٹھڑا زبان دا تے دلوں بدنیتا اے، میرے نال وعدہ جیہڑا اس خود کیتا اے۔ مٹھڑا زبان دا تے دلوں بدنیتا اے، میرے نال وعدہ جیہڑا اس خود کیتا اے۔ اوہنوں ونج سمجھا دیو نی، ہائے، اوہنوں ونج سمجھا دیو نی، او غصے رہندا ہے ماہی منا دیو نی۔ واہ واہ، میں او غصے رہندا ہے ماہی منا دیو نی۔ میرا پتر جیہڑا غصے نا، اوہنوں توں نوں منا سکدا۔ توں اے رینڈ جیہا کدی نہ ہوندا رکھ، تینوں میں انج ہی کر چھڈنا۔